بسم اللہ الرحمن الرحیم۔ میں ناچیز یوسف حسین یوسف، دھنی خورد پھالیہ، ساڈے دوست ڈاکٹر خرم شہزاد صاحب، جنہاں دے چینل دا ناں ہے خرم ولاگ۔ جدوں وی دوستاں اس ملک وچ یا دوسرے ملکاں وچ رہن والیاں میری کوئی شاعری سننی ہووے تے انشاءاللہ تہانوں ایتھوں مل جایا کرسی جی، خرم ولاگ توں۔ اس دے نال ہی میں اک تہاڈیاں محبتاں چ شعر پیش کردا۔ بسم اللہ۔ خود غرضا پاک پیار میرا، کل وچ آ بولی وچ نہ۔ واہ، واہ، کیا بات۔ او جتھے ڈھیر ہجوم آہی بندیاں دا، گل راز دی کھولی وچ نو۔ واہ۔ او یوسف دیاں ہائیں جداں رب سنیاں۔ واہ۔ یوسف دیاں ہائیں جداں رب سنیاں، او لینے جھوٹے ڈولی وچ نو۔ انہاں بندیاں ہی تیرا سر لاہنا ہے، سر جنہاں دی جھولی وچ نو۔ واہ، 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 بہت خوب، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ۔ اج ہور نے تے کل ہور ہوندے نے، بندے رنگ بدرنگ کر لیندے نے۔ واہ، واہ، واہ۔ اج ہور نے تے کل ہور ہوندے نے، بندے رنگ بدرنگ کر لیندے نے۔ بندہ ہار کے آہدا ہے کی ہویا ہے، انج غرض دی جنگ کر لیندے نے۔ واہ۔ تے اس بارے سوچ سچیندی ہی نہیں۔ جی ہاں۔ اس بارے سوچ سچیندی ہی نہیں۔ او جویں اج دے سنگ کر ویندے نے۔ اللہ دی قسم ہے۔ اور اسی سپاں توں ڈرنے آں یوسف سائیں، بندے بکل چوں ڈنگ کر ویندے نے۔ واہ، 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 بہت خوب۔ بسم اللہ جی، بسم اللہ۔ لو جی دوستو۔ جی، جی، بسم اللہ۔ ہر ویلے ذہن غریباں دا انجے وچ گرداب دے ہوندا ہے۔ ہر ویلے ذہن غریباں دا انجے وچ گرداب دے ہوندا ہے۔ میخوار بے تاب اڈیکاں وچ جویں کول شراب دے ہوندا ہے۔ کیا بات، کیا بات۔ تے جویں وقت جماعت نمازیاں دا۔ جی۔ جویں وقت جماعت نمازیاں دا، منہ ول محراب دے ہوندا ہے۔ کیا بات۔ او انجے یوسف بت بھاویں کدے ہی ہووے، روح مگر جناب دے ہوندا ہے۔ واہ، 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 بہت خوب، بہت خوب۔ چن۔ جی، بسم اللہ سر جی۔ چن۔ چن۔ پہلی ہائی یا دو سی۔ اچھا۔ چن پہلی ہائی یا دو سی، میری نظر اچانک پئی ہے۔ اچھا۔ کسے شے دے نال اے ملدا ہے، جھٹ سوچ دماغ وچ رہی ہے۔ اچھا۔ تے یوسف دی سوچ اخیر اتے، ڈاکٹر صاحب۔ بسم اللہ، بسم اللہ۔ یوسف دی سوچ اخیر اتے پکی ذہن وچ گل کر لئی اے۔ او جویں ناں ہے سجن دی چیچی دا، ایہدی شکل تے رہ گئی اے۔ مکرر، مکرر، سر مکرر، سر مکرر۔ کیا بات، کیا بات۔ مکرر، مکرر۔ میں بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ڈاکٹر خرم بلال واسطے۔ جی، جی، بسم اللہ۔ چند دوست میرے ہیں، کجھ بھتیجے وی غیر ملکاں۔ جی، جی۔ او وی سندے پئے سن، انشاءاللہ یا کل سن لیسن۔ جی، انہاں دی نذر۔ جی، بسم اللہ۔ چن پہلی ہے یا دو سی، میری نظر اچانک پئی ہے۔ ٹھیک ہے۔ کسے شے دے نال اے ملدا ہے، جھٹ سوچ دماغ وچ رہی ہے۔ یوسف دی سوچ اخیر اتے ٹھیک ہے۔ پکی ذہن وچ گل کر لئی ہے۔ او جویں ناں ہے سجن دی چیچی دا، ایہدی شکل تے او رہ گئی ہے۔ کمال ہے، کمال ہے۔ تے اک شعر میرا پچھے بہت محبتاں والیاں لوگاں سنیا ہے اور بہت زیادہ لکھاں وچ انہوں سنیا ہے۔ تے میں چاہندا پیاں کہ او وی انہاں دے گوش گزار کر دیواں، کیونکہ انہاں دے پسند آئی توں میں سنیا۔ جی، جی، بسم اللہ۔ ارشاد۔ پتہ لگدا ہے کھوٹیاں کھریاں دا، جداں راہ تے واہ پے ویندے۔ جی، جی۔ پتہ لگدا ہے کھوٹیاں کھریاں دا، جداں راہ تے واہ پے ویندے۔ اس جا تے کوئی کوئی نتردا ہے، جتھے وار نے ساہ پے ویندے۔ کیا بات، کیا بات۔ تے حالات دے نال مصیبتاں دے۔ بسم اللہ۔ حالات دے نال مصیبتاں دے، او جداں گل وچ پھاہ پے ویندے، او گھٹ یوسف توڑ دے سنگ ہوندے، چوکھے چھوڑ کے راہ پے ویندے۔ اللہ پاک بچائے انہاں بندیاں توں جیہڑے بیلی لوڑ دے ہوندے۔ کیا بات۔ اللہ پاک بچائے انہاں بندیاں توں۔ جی، جی۔ او جیہڑے بیلی لوڑ دے ہوندے، بند نسلے راہ اچ سٹ لیندے، سنگ نسلی توڑ دے ہوندے۔ بسم اللہ۔ اللہ پاک بچائے اوہناں بندیاں توں جیہڑے بیلی لوڑ دے ہوندے ہن۔ بد نسلے راہ اچ سٹ ویندے ہن، سم نسلی توڑ دے ہوندے ہن۔ تے سٹ گھتنا سجن نوں غربت وچ۔ جی جی۔ سٹ گھتنا سجن نوں غربت وچ، کم عقل دی تھوڑ دے ہوندے ہن۔ او بھاویں یوسف ہون اروڑیاں تے، تاں وی لعل کروڑ دے ہوندے ہن۔ کمال ہے، واللہ، واللہ۔